شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك الفوز العظيم. وقال النبي صلى الله عليه وسلم
يدخل الجنة أقوام أفئدتهم مثل أفئدة الطير. وقال النبي صلى الله عليه وسلم: من يضمن لي ما بين لحييه وما بين رجليه أضمن له الجنة. وقال رسول الله صلى الله عليه وسلم: يا أيها الناس أفشوا السلام وأطعموا الطعام وصلوا الأرحام وصلوا بالليل والناس نيام تدخلوا الجنة بسلام. وقال النبي صلى الله عليه وسلم: من صلى قبل الظهر 4 حرمه الله على النار. تمام قسم دیاں تعریفاں مالک العلام ذوالجلال والاکرام وحدہ لا شریک مالک کائنات اور خالق ارض و سما دے واسطے لکھاں تے کروڑاں درود و سلام اس ہستی اقدس و مقدس دے اتے جس دا نام نامی اسم گرامی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہے۔ سامعین محترم، بظاہر جنت دا حصول بڑا مشکل نظر آتا ہے، مگر اللہ احکم الحاکمین دی رحمت دے نال اللہ نے اپنے بندیاں تے بے پناہ کرم فرماندیاں ہویاں ساڑھے آستے جنت حقدار بنن لی بے شمار پیکج دیتے نے۔ ہن ضرورت اس بات دی ہے کہ میں تے تسی اللہ تبارک و تعالیٰ دے اس خاص کرم نو قبول فرمائی کہ ہر وہ چھوٹا عمل جیڑا میں تے تسی بڑی آسانی دے نال کر سکتے ہیں اور اس دے کرم دے اتے خود اللہ جل شانہ نے یا پھر اس دے پاک پیغمبر نے سانو جنت دی بشارت دیتی ہے۔ میرا تے تھوڑا دنیا دے اندر ایک دستور ہے کہ جس چیز دے اندر سانو فائدہ نظر آتا ہوئے، خواہ کم ہوئے یا زیادہ، اسی ہر قسم دی تکلیف مشقت نو برداشت کر کے وہ چیز حاصل کر دیاں، وہ فائدہ حاصل کر دیاں۔ تسی اپنی آنکھاں دے نال روز مرہ دیاں اشیاء کسے جگہ تے کسے مقام تے سستیاں مل دیاں ہون رش تو اندازہ کر سکتے ہو، مگر جیڑا ساڑا دنیا دے بارے طرز عمل ہے یہ دین دے بارے نظر نہیں آتا۔ دنیا دے وسائل اسی مال و دولت خون پسینہ خرچ کر کے وہ سارے وسائل اپنا دیاں، مگر مفت دے اندر جیڑی نبی کریم علیہ السلام نے
انہاں مرضاں دی شفا مسنون اذکار دے ذریعے دسیے، انہوں اسی اپنان واسطے تیار نہیں۔ دوائی بدل لئی، ڈاکٹر بھی بدل لیا، حتیٰ کہ اگر اپنے ملک دے اندر یقین نہیں تے شفا یابی دے دنیاوی اسباب دی خاطر اسی بیرون ملک بھی علاج واسطے چلے جاندے ہیں۔ حالانکہ ساڈا ساریاں دا یہ عقیدہ ہے کہ شفا دین والی ذات اللہ دی ہے۔ اللہ کو شفا منگن دی بجائے، اللہ دے نال تعلق مضبوط کرن دی بجائے اسی زیادہ انحصار دنیا دے وسائل تے کردے ہاں، جیڑا کہ ایک مومن، ایک مسلمان اللہ تے یقین رکھنے والے نو زیب نہیں دیندہ۔ تو آج جی اس ملاقات دے اندر انشاءاللہ العزیز قرآن و حدیث دی روشنی دے اندر چند اونا اعمال دی طرف تواڈی رہنمائی کرنا چاہنا کہ جڑے کرن دے اندر تے بڑے ہلکے نے، بہت آسانی دے نال میں تے تسی ایک کام کر سکتے ہیں۔ اپنی روزمرہ زندگی گزار دے ہویاں اگر انہاں دی عادت بنا لئیے تے اے چھوٹے چھوٹے کامی مینو تے توانو جنت لے جان گے۔ اللہ تبارک و تعالیٰ سانو جنت دا حقدار بنا دے گا۔ بعض اعمال جنہاں دے بارے تساں جان دے ہو کہ نہ صرف او جنت لے جان دا سبب نے، بلکہ اللہ تبارک و تعالیٰ انہاں بڑے اعمال تے عمل کرنے والیاں نو جنت داخلے دے واسطے سپیشل پروٹوکول دین دی خاطر اللہ نے انہاں دروازیاں دا، جنت دے دروازیاں دا نام ہی انہاں اعمال دے نال رکھ دیتا کہ نماز پڑھن والے باب الصلاۃ دے اندروں، روزے رکھنے والے باب الریان دے اندروں، اپنی جان مال دے نال جہاد کرنے والے باب الجہاد دے اندروں گزر کے جنت داخل ہو جان گے۔ اسی طرح دیگر کئی بڑے اعمال کہ جنہاں تے عمل کرن دی وجہ تو اللہ نے انہاں لوگاں دے پروٹوکول واسطے سپیشل انہاں واسطے جنت دا ایک دروازہ خاص کر دیتا، مگر انہاں بڑے اعمال دے نال نال بھی چھوٹے چھوٹے اعمال کہ جنہاں تے اللہ خوش ہو کے اپنے بندے نو جنت دا حقدار بنا دیندے نے، انہاں دے نال نال سانو انہاں نو بھی اہمیت دینی چاہیے، انہاں نو ہلکا تے معمولی نہیں سمجھنا چاہیے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، من قال رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا وجبت لہ الجنہ۔ سنن ابو داود دی روایت۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جیڑا انسان سچے دل دے نال اپنی رضا مندی دا زبان نال اظہار ہی کر دے کہ اللہ میں تیرے رب ہون تے راضی، وبالاسلام دینا، اے اللہ دین اسلام نو تیرا دین بنا کے ساڑے واسطے ہدایت دا سرچشمہ بنان تے بھی میں راضی، وبمحمد نبیہ، اے اللہ ساڑی ہدایت تے رہنمائی واسطے صراط مستقیم دکھان واسطے نبی کریم علیہ السلام نو نبی تے رسول بنان تے بھیجن تے بھی میں اللہ راضی، جیڑا اپنی رضا مندی دا اعلان کر دے
یاد رکھو صرف زبانی دعویٰ نہیں کہ اللہ میں تینوں رب مندا، بلکہ عمل بھی او دے اس عقیدے دے مطابق ہوئے گا تے گل بنے گی۔ رب دے جتنے اختیار اللہ نو دیتے جان، رب دیاں جتنیاں صفات نے، جتنے اختیارات نے، جس چیز دی ضرورت ہوئے اللہ ہی دا دروازہ کھٹکھٹایا جائے، اللہ کو ہی منگیا جائے، اے عملی طور تے بھی نال ہوئے گا تے بات بنے گی۔ اسی طرح صرف زبان تو دعویٰ کافی نہیں کہ میں اسلام نو اپنا لیا، اسلام قبول کر لیا، بلکہ اپنی زندگی دا ایک ایک لمحہ اسلام دے مطابق اپناؤ گے تے گل بنے گی۔ اگر اسی خوشی غمی دے لمحات غیر مسلمہ دی طرح کران گے تے ساڈا یہ دعویٰ صرف زبانی دعویٰ رہ جائے گا۔ نبی کریم علیہ السلام تے رضامندی دا صرف زبانی دعویٰ نہ ہوئے، جس مقصد دے واسطے نبی کریم علیہ السلام نے مبعوث فرمایا گیا کہ نال اعلان بھی کر دیتا گیا، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ کہ نبی کریم علیہ السلام نو بھیجنے دا مقصد یہ ہے کہ تسی انہاں دا زندگی دا ایک ایک لمحہ اپنے واسطے آئیڈیل تے نمونہ بنانا، انہاں دی ساری نبوت والی زندگی تو آڈے واسطے مشعل راہ ہے۔ اگر اسی اس انداز دے نال نبی کریم علیہ السلام دی ذات تے بات دونوں نو قبول کران گے تے انشاءاللہ العزیز نبی کریم علیہ السلام دے اس فرمان دے مطابق کہ واجبت لہ الجنہ، ایسے انسان تے جڑا اے عقیدہ نظریہ رکھے تے اس دے مطابق عمل بنائے، اللہ ان تے جنت واجب کر دیندے نے، انہوں نے جنت دا حقدار بنا دیندے نے۔ اسی طرح حافظ قرآن دے بارے، قرآن کریم حفظ کرن دے بارے، حافظ قرآن دی، قاری قرآن دی فضیلت بیان کر دیا ہویاں بھی نبی کریم علیہ السلام نے فرمایا کہ ایک دنیا دے اندر دنیاوی معاملات نو چھڑ کے، مصروف زندگی تو ٹائم کڈ کے دنیاوی معاملات تو اعراض کردیا ہویاں جڑا اللہ دی کتاب نال تعلق لائے، اللہ دی کتاب نو اپنے سینے دی، اپنے دل دی زینت بنائے، کل قیامت دا دن ہوئے گا جدو انعام دین دی باری ہوئے گی، اجر دین دی باری ہوئے گی، اللہ احکم الحاکمین اس قاری قرآن نو جڑا دن سارا قرآن پڑھ دیاں گزار دیندہ، اٹھن تو لے کے سون تک قرآن دی تلاوت دے اندر دن گزارن والا، اللہ کل قیامت دے دن فرمان گے، اے میرے بندے، میرے قرآن نو حفظ کرنے والے حافظ قرآن، قاری قرآن، اقرا ورتق ورتل کما کنت ترتل فی الدنیا، جس طرح دنیا دے اندر قرآن دیاں تلاوتاں کردہ سی، آج بھی قرآن دی تلاوت شروع کر دے تے میں جنت دے اندر تیرے درجے نو بلند کر دیا جانا، جس جگہ تے تیری منزل دا اختتام ہوئے گا وہی بلند ترین جنت دا مقام تیرے واسطے مخصوص ہوئے گا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ میں جدو معراج تے گیا، اللہ تبارک و تعالی نے جنت تے جہنم تے نظائر کروائے، جنت دی سیر کروائی، میں جنت دے اندر کسے دے چلن دے قدمہ دی آہٹ سنی، جناب جبرائیل علیہ السلام کو پوچھیا کہ جبریل اے جڑے کسے دے چلن دی آواز آ رہی ہے، اے کس دے چلن دی آواز ہے؟ تو جناب جبرائیل علیہ السلام فرماندے نے، اللہ دے رسول اے تے تواڈا خادم، تواڈا صحابی حضرت بلال رضی اللہ تعالی عنہ دے قدمہ دی آہٹ ہے
کہ جڑے چلتے زمین تے نے انہاں دے قدماں دی آہٹ جنت اندر سنائی دے رہی ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام واپسی تے حضرت بلال کو پوچھتے نے، اے بلال کوئی اپنا ایسا مخصوص عمل کہ جس تے تینوں اللہ کو اجر دی سب تو زیادہ امید ہوئے، تیری نظر جو تیرا کیڑا عمل ہے؟ فرمایا اللہ دے رسول جو تسی فرمایا وہ بھی کردا، جو تانوں کردے دیکھیا وہ بھی کردا۔ میری نظر تک کوئی ایسا میرا خاص عمل نہیں، ہاں ایک میری عادت ہے کہ میں جدوں بھی وضو کردا، وضو کرن تو بعد جتنی اللہ نے میرے مقدر چ لکھی ہوندی ہے میں اتنے نوافل ضرور پڑھدا، تحیۃ الوضو ضرور ادا کردا۔ تے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا بس ایو تیری ادا اللہ نو اتنی پسند ہے کہ ہلے تو ہے زندہ ہے زمین تے، مگر ہونی تیری قدماں دی چاپ تے آہٹ جنت سنائی دے رہی ہے۔ تو میرے بھائیو اے عمل صرف حضرت بلال تے نال خاص نہیں، اج میں تے تسی بھی اپنی عادت بنا لئیے، ہمیشہ با وضو رہیے، جدوں بھی وضو کریے کم از کم 2 وضو دے نفل ضرور ادا کرن دی عادت بنا لئیے، تے انشاءاللہ العزیز صحابہ کرام اور حضرت بلال دی طرح اللہ ساڈے تے بھی راضی ہو جان گے، سانو بھی اللہ تعالیٰ جنت عطا فرمان گے۔ اسی طرح سنن ابی داؤد دی روایت ہے، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑا انسان مینوں اس گل کی ضمانت دے جائے کہ او دکھ تکلیف دے وقت بھی ضرورت دے وقت بھی کسے انسان دے اگے ہاتھ نہیں پھیلائے گا، کسے کو مدد دی بھیک نہیں منگے گا، اللہ دی رضا سمجھ کے صرف اللہ کو مدد منگدا رہے گا، دنیا دے اندر کسی دے اگے ہاتھ نہیں پھیلائے گا، جیڑا بندہ مینوں اس کام دی ضمانت دے جائے میں زبان رسالت دے نال انہوں جنت دی ضمانت دے دینا۔ تو سانو بھی چاہیے ہے کہ اگر کوئی دنیا تے دکھ تکلیف کوئی کسی دی مدد دی ضرورت پہ جائے تو حتی الممکن کوشش کرنی چاہیے کہ اللہ کو ہی منگیے، اللہ دے نال ہی تعلق مضبوط رکھیے اور اللہ تو دعا کرتے رہیے کہ اللہ سانو کسی دے اگے ہاتھ پھیلان دی نوبت ہی نہ آئے۔ تو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اس عمل دے بارے بھی جنت کی ضمانت دیتی ہے۔ اسی طرح نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑا انسان 40 دن سوا مہینہ یہ عادت بنا لے کہ وہ صرف نماز با جماعت نہیں بلکہ تکبیر اولا دے نال 40 دن جڑا ہر نماز با جماعت ادا کرنے دی یہ عادت بنا لینا ہے، 40 دن دا اہتمام کر لینا ہے کہ ہر نماز جماعت کھڑی ہون دی تکبیر دے وقت وہ مسجد صف دے اندر موجود ہوئے، جیڑا 40 دن 5 نمازاں دا اے اہتمام کر لے، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے زبان رسالت تو فرمایا میں انہوں اے خوشخبری دینا 40 دن اے کام او کر لے اللہ اس دی وجہ تو انہوں 2 چیزاں تو بری کر دے گا، پہلے نمبر تے نفاق تو منافقت تو اللہ انہوں آزاد تے بری کر دے گا، اور اسی طرح دوسرا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ جہنم تو جہنم کی اگ تو بھی انہوں بری کر دے گا۔ 40 دن ساریاں نمازاں تکبیر اولا تو پہلے مسجد کے اندر پہنچنا تہاڈا کام ہے، تہاڈے تے جہنم نو حرام کرنا دے میرے اللہ دا کام ہے۔ ہن ساڈی ذمہ داری ہے کہ اسی اس دی عادت بنا لئیے۔ اسی طرح نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دے ایک کم 199 جنہوں اسی اپنی زبان دے اندر 99 بھی کہتے ہیں، ایک گھٹ 100 یہ اللہ دے صفاتی نام نے، جیڑا بندہ انہوں یاد کر لے، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دے یہ سارے صفاتی ناماں نو یاد کرن دے نال اللہ تبارک و تعالی
उसनों जन्नत का हकदार बना देंदे ने। इस फजीलत नूं पाउण वास्ते भी सिर्फ याद करन तक महदूद नहीं रहना चाहिए। जदों अल्लाह दीयां सिफतां याद कर लईआं, फिर जदों सानू किसी चीज़ की ज़रूरत होए असी अल्लाह नूं राज़िक मनदे हां। रिज़क की तंगी है, रिज़क की ज़रूरत है, मंगीए भी अल्लाह को। यो याद है, यो अल्लाह नूं समझदे हां, जदों ज़रूरत पे तो अल्लाह को मंगांगे तो इंशाअल्लाह इस हदीस की रोशनी के अंदर भी सिर्फ अल्लाह तबारक व तआला दे सिफाती नाम नूं याद करने वाले और इन्हां दे मुताबिक ज़िंदगी गुजारन वाले, इन्हां ते सिफातां ते अमल भी करने वाले नूं अल्लाह तबारक व तआला जन्नत अता फरमा देणगे। इस तरह नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम नूं जिस मकसद वास्ते भेजा गया, खुद अल्लाह अहकमुल हाकिमीन कुरान करीम के अंदर नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी इताअत उसकी अहमियत बयान करते हुए नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम की इताअत करने वाले नूं हमेशा हमेश जन्नत की खुशखबरी सुनाते ने। आओ ना जरा मुख्तसर वक़्त के अंदर चंद ओ अमाल तुहाडे सामने तुहाडे गोश गुजार करते हैं, जेड़े छोटे छोटे अमल ने, मगर इन्हां दे बदले के अंदर अल्लाह तबारक व तआला इन्हां ते अमल करने वाले नूं जन्नत अता फरमाते ने। सूरह अन्निसा आयत नंबर 13 अल्लाह अहकमुल हाकिमीन फरमाते ने, वमन युतिइल्लाह व रसूलहु वमन युतिइल्लाह व रसूलहु युदखिलहु जन्नातिन तजरी मिन तहतिहल अनहार खालिदीन फीहा व ज़ालिका फौजुल अज़ीम। अल्लाह तबारक व तआला फरमाते ने, ओ मेरे बंदेओ सुन लो, मैं युतिइल्लाह जेड़ा मेरे अल्लाह की इताअत करे, व रसूलहु मेरे भेजे हुए रसूल की इताअत ते फरमा बरदारी करे, युदखिलहु जन्नातिन मैं ऐसी जन्नत के अंदर ऐसे बागात के अंदर दाखिल करांगा जेड़ा बंदा ये अपना ओढ़ना बिछौना बना ले कि मेरे अल्लाह ते मेरे रसूल की इताअत करे, अपने ख्वाहिश के पीछे ना चले। हर खुशी करनी कोई भी दुनियावी मामला है, अल्लाह ने जिस तरह फरमाया, मेरे रसूल ने जिस तरह फरमाया, अल्लाह रसूल की इताअत दसे ते कीते हुए अमल के मुताबिक अमल करे। अल्लाह तबारक व तआला फरमाते ने, युदखिलहु जन्नातिन ऐसे बागात के अंदर दाखिल करांगा तजरी मिन तहतिहल अनहार। अल्लाह फरमाते ने जेड़े बागां दे अंदर नहरां चलदियां ने, नहरां जारी ने, खालिदीन फीहा हमेशा हमेश वो बाग तुहाडे, जन्नत तुहाडी, जन्नतियां सारियां नेमतां तुहाडे वास्ते। और अल्लाह फरमाते ने इनू हल्का ना समझिया जे, इनू मामूली ना समझिया जे। अल्लाह फरमाते ने वज़ालिकल फौजुल अज़ीम, ये बहुत वड्डी कामयाबी है। जन्नत दा मिल जाना, जन्नत दे हकदार बन जाना, ये सब तो बड़ी कामयाबी है। दूसरे मुकाम ते नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम मैनू ते तुहानू तंबीह फरमाते, वसीयत ते नसीहत फरमाते ने, ओ मेरे उम्मतियों याद रखो, अलैकुम बिसिद्क़ फ़इन्न सिद्क़ यहदी इलल बिर्र व इन्नल बिर्र यहदी इलल जन्नह व मा यज़ालुर रजुलु यस्दिक़ु व यतहर्रा सिद्क़ा हत्ता युक्तब इंदल्लाहि सिद्दीक़ा। फरमाया कि ए मेरे उम्मतियों याद रखो, अलैकुम बिसिद्क़ी सच नू अपनाना तुसी अपने ते लाजिम कर लो, हमेशा सच बोलन दा मुसम्मम इरादा कर लो, क्योंकि
گے فَإِنَّ الصِّدْقَ يَهْدِي إِلَى الْبِرِّ، سچ بولو گے نیک بن جاؤ گے، سچ بولنے دی عادت تانوں نیک بنا دے گی۔ وَإِنَّ الْبِرَّ يَهْدِي إِلَى الْجَنَّةِ، اے نیکیاں تانوں جنت دے اندر لے جان گیاں۔ وَمَا يَزَالُ الرَّجُلُ يَصْدِقُ وَيَتَحَرَّى الصِّدْقَ، فرمایا جڑا عادت بنا لے، ارادہ بھی مصمم ہے کہ سچ ہی بولنا ہے، خواہ کٹھن تو کٹھن مرحلہ آ جائے، جھوٹ بولن دا کتنا بھی فائدہ کیوں نہ ہوئے، سچ بولن دا کتنا بھی نقصان کیوں نہ ہوئے، میں پھر بھی سچ ہی بولاں گا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا حتی یکتب عند اللہ صدیقا، ایسے مصمم ارادہ کر لین والے نو اللہ بھی پکے سچیاں دے اندر لکھ دیندے نے، شمار کر دیندے نے۔ انبیاء صدیقین شہداء دے او صدیقین دی لسٹ دے وچ او دا نام آ جاندا ہے۔ اسی طرح نبی کریم علیہ السلام نے فرمایا وَإِيَّاكُمْ وَالْقَذِبِ، او یاد رکھو صرف سچ نہیں بولنا، نال جھوٹ تو بھی ہر ممکن بچنا ہے۔ فَإِنَّ الْقَذِبَ يَهْدِي إِلَى الْفُجُورِ، کیونکہ ایک جھوٹ کئی جھوٹ بولن تے مجبور کرے گا، ایک جھوٹ بولنا تانوں گناہگار بنا دے گا، تانوں گناہاں دی دلدل دے اندر لے جائے گا۔ وَإِنَّ الْفُجُورَ يَهْدِي إِلَى النَّارِ، یاد رکھو اے گناہ تانوں جہنم دی آگ دے اندر دھکیل کے لے جان گے۔ فرمایا وَإِنَّ الرَّجُلَ يَكْذِبُ وَيَتَحَرَّى الْكَذِبَ حَتَّى يُكْتَبَ عِندَ اللَّهِ كَذَّابًا، کہ آدمی جھوٹ بولن دا عادی ہے اور وہ کی کہہ رہا ہے، کوئی گل نہیں، جدوں بھی کوئی مشکل پھنس گیا، جدوں بھی کوئی مشکل آ جائے، جدوں بھی کوئی میرے تے ایسا معاملہ آ جائے، ایسا جھوٹ بولاں گا بچ جاواں گا۔ یعنی بولتا بھی جھوٹ ہے، عادت بھی ہے، ارادہ بھی ہے کہ جدوں بھی موقع آیا ایسا جھوٹ بولاں گا جڑا سچ تو بھی عمدہ ہوئے گا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا او دی عادت تے او دے مصمم ارادے دی بنا تے حتی یکتب عند اللہ کذابا، اللہ احکم الحاکمین پکے جھوٹیاں دے اندر او دا نام شمار کر دیندے نے، پکے جہنمیاں دی لسٹ دے اندر انہوں شامل کر دیندے نے۔ اس واسطے میرے بھائیو ہمیشہ سچ بولن دی عادت بنا لاؤ، اپنی بھی اپنے بچیاں دی بھی عادت بناؤ کہ بیٹا سچ بولو گے سزا نہیں ملے گی، میں کچھ نہیں کہاں گا مگر سچ بولنا ہے، جھوٹ بولو گے سزا ڈبل دیاں گا۔ اپنے بچیاں دی تربیت بھی اس نحج تے کرو، اگر چاہتے ہو اللہ احکم الحاکمین سانو جنت عطا فرمائے تے زبان رسالت سن چکے ہو، سچ جنت لے جائے گا، جھوٹ جہنم کے لے جائے گا، راستے دونے سامنے نے، جیڑا اختیار کرو گے نتیجہ اس دے مطابق ہوئے گا۔ میرے بھائی اللہ کی رحمت اتنی ہے، اللہ نے جنت کی سیل لگا دیتی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا من صلی قبل الظہر اربعا حرمہ اللہ علی النار، نبی کریم علیہ السلام نے فرمایا کوئی زیادہ وقت بھی درکار نہیں، جیڑا نمازی ظہر دی نماز ذرا وقت نال آ جائے، فرضاں تو پہلے 4 رکعت نفل ادا کرنے دی، 4 پہلیاں سنتاں دی پکی عادت بنا لے، حرمہ اللہ علی النار، جیڑا نمازی ظہر تو پہلے 4 رکعتاں پڑھن دا عادی او انسان اپنی عادت بنانے والا، اللہ احکم الحاکمین صرف ایسے عمل تو اس تے جہنم حرام کر دیندے نے، انہوں جنت عطا فرما دینے۔ اسی طرح نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ اذان سن کے اذان دا جواب دیندا، من قال مثل هذا یقینا دخل الجنہ، یاد رکھو میرا محبوب پیغمبر صرف جنت دی ضمانت دے دے، جنت دا
اشارہ بھی کر دے ساڈا یقین ہے وہ انسان نو بالکل جنت ملے گی، مگر اتنے تے میرے محبوب پیغمبر نے یقیناً دا لفظ بھی ذات ذکر فرمایا، جڑا اذان سنے اذان دا جواب دے، اذان دے جواب دی عادت بنا لے۔ زبان رسالت تو نبی کریم علیہ السلام نے فرمایا یقیناً دخل الجنہ، ایسا انسان یقیناً جنت دے اندر داخل ہوئے گا۔ اسی طرح صحیح مسلم کی روایت ہے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے من صلی البردین دخل الجنہ۔ او میرے امتیو یاد رکھو جیڑا فجر تے عصر دی نماز باقاعدگی کے نال با جماعت پڑھن دا اپنا معمول بنا لے، اپنی عادت بنا لے، کبھی سستی نہ کرے کہ ایسے فجر بھی اور عصر بھی دونوں با جماعت پڑھنے والا اللہ احکم الحاکمین اس دو نمازاں دی باقاعدگی کرنے والے جنت داخلہ نصیب فرمان گے۔ اسی طرح میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی امتیاں عورتاں نو مخاطب ہو کے فرمایا یاد رکھو جیڑیاں عورتاں جیڑیاں بیبیاں جیڑیاں ساڑیاں ماواں بہناں پانچ نمازاں پوریاں پڑھن، پانچ نمازاں دے نال نال رمضان دے اللہ دے فرض کیتے ہوئے روزے رکھن، اسی طرح اپنی شرمگاہ دی حفاظت کرن، جنہاں دی شادی ہوئی اپنے شوہر دی اطاعت کرن، تے نبی کریم علیہ السلام نے فرمایا او جنت دے سارے دروازیاں چوں جس دروازے چوں چان داخل ہو کے جنت داخل ہو جان، مگر شرط اے کم کرن، اے کم کرن والیاں جنت دے جس دروازے تو بھی چان گے جنت دے سارے دروازے نال ہی کھلے نے۔ اسی طرح نبی کریم علیہ السلام نے فرمایا یاد رکھو جس عورت دے 2 یا 3 بچے بچپن دے اندر اللہ دے کے واپس لے لائے، وہ پھر انہاں بچیاں دی وفات تے کوئی جزا فضا نہ کرے، کوئی بھی اللہ دی ناراضگی والا کام نہ کرے، بلکہ صبر دا دامن تھام لے، اللہ دی رضا تے اللہ دے فیصلے تے راضی ہو جائے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا اس صبر دی بنا تے اللہ اس عورت نو جے 2 یا 3 بچے بچپن دے اندر فوت ہو گئے اس دے صبر کیتا اللہ احکم الحاکمین بچیاں دی وفات تے صبر کرن دی وجہ تو ایسی عورت نو جنت عطا فرما دین گے۔ اسی طرح مردوں دے بارے بھی نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ احکم الحاکمین جدوں کسے نو اس دا بچہ دے کے آسمان کہ انہوں بچہ تے مل گیا، بیٹے دی خواہش تھی، بیٹے لی دعا گو سی، اللہ نے بیٹا دے دیتا، مگر شیرخارگی دے عالم دے اندر بچپن دے اندر دے کے اپنی نعمت نو پھر واپس لے لیا۔ اللہ صاحب کچھ جانن دے باوجود فرشتیاں نو گواہ بنان دی خاطر جدوں فرشتے روح قبض کر کے واپس جاندے نے، میرے تے تواڈے پیر و مرشد نے فرمایا اللہ احکم الحاکمین اونا فرشتیاں تو سوال کر دینے او میرے فرشتے ہو تسی میرے بندے دے لگتے جگر نو او دیاں اکھاں دے سامنے او دے ہتھاں تے چکے ہوئے اس دی جان تسی نکال لی روح قبض کر کے لے آؤ، دسو اس میرے بندے دے جذبات کیا سی، او دا میرے بندے دا اس وقت کہ جدو او دے ہتھاں دے اندر انہوں دتے ہوئے بچے نو میں واپس لیا تے او دی کیفیت کیا سی، او دا انداز کیا سی، تے فرشتے جواب دیں گے قالوا انا للہ و انا الیہ راجعون کہ اللہ او تے تیرا صابر شاکر بندہ سی، انہیں تے صرف انا للہ پڑھیے، کوئی انہیں رخسار نہیں پیٹے، کوئی گلاں نہیں نوچیاں، بال نہیں نوچے، کوئی ماتم نہیں کیتا، کوئی بے صبری والا جملہ اپنی زبان تو نہیں نکالیا، وہ اللہ تیرے فیصلے تے راضی ہو گیا، انہیں صبر کیتا، اللہ احکم الحاکمین اس انسان دے اس صبر تے اتنا خوش ہوندے نے، فرشتیاں نو حکم دیندے نے اے بناؤ لے عبدی بیتن
ابنو لعبدی بیتن فی الجنہ وسموہ بیت الحمد۔ او میرے فرشتیو، میرے اس بندے نو کہ جیدہ تسی تذکرہ کر دیو، میں بچہ تے دیتا مگر واپس لے لیا، مگر انہیں صبر اختیار کیتا، جنت دے اندر او دے واسطے سپیشل محل تیار کر دیو، انہوں جنت دے محلنا جو ایک محل الاٹ کر دیو۔ وَسَمُّوهُ بَيْتَ الْحَمْدِ، نبی کریم علیہ السلام نے فرمایا، اللہ فرمان گے او یاد رکھو، او جیڑا انہوں محل الاٹ کرو گے، جیڑا او دے نام محل الاٹ ہوئے گا، او دے بار جڑی نیم پلیٹ لگاؤ گے، نام دی تختی لاؤ گے، او دے اتے لکھ دینا سموہ بیت الحمد، اے اللہ دی حمد کرنے والا، اللہ دی تعریف کرنے والے دا گھر ہے۔ تو میرے بھائیو، جیڑا اس طرح آزمایا جائے، اگر وہ صبر کرے، اس صبر کے بدلے بھی اللہ تعالیٰ انہوں جنت عطا فرما دینے۔ اسی طرح اللہ کسی نو بیماری دے کے آزمائے، وہ بیماری نو اللہ دی رضا سمجھ دیا ہویا، کوئی نہ شکریہ اللہ کلمہ اللہ تے کوئی گلہ شکوا نہ کرے، تے اللہ اس دے صبر تے بھی انہوں جنت عطا فرما دینے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جس انسان نو نظر دے کے، بینائی دے کے، اکھاں دے کے اللہ اس نعمت نو واپس لے لین، اگر وہ انسان صبر کرے اس دے بدلے اللہ نو جنت عطا فرما دینے۔ صحابیہ نو مرگی دا مرض ہے، نبی کریم علیہ السلام کو لائی، اے اللہ دے رسول، جدوں مرگی دا دورہ پہندا بے پردہ بھی ہو جاندیاں، بڑی تکلیف دا سامنا آئے، اللہ تو دعا کرو اللہ اس تو شفا دے دے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، ان صبرتی ولکل جنہ، اے میری صحابیہ سن لے، اس آزمائش تے تکلیف تے اگر تو صبر کریں گی، اس تے بدلے اللہ تینو جنت عطا فرمان گے۔ فرمایا اللہ تے رسول سودا منظور ہے، مگر اتنی تا دعا کر دیو کہ بیماری رہے، مگر اگیا تو مرگی دا دورہ پائے تے پردہ ختم نہ ہوئے۔ تے اللہ دے پاک پیغمبر نے بیماری تے صبر کرن دے نال جنت دی بشارت دیتی ہے۔ اسی طرح ایک چھوٹا جہا عمل جڑا مینوں تے تانوں اپنی عادت بنا لینا چاہیدا ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جڑا فرضی نماز تو بعد آیت الکرسی دیگر مسنون اذکار بھی کرتا ہے، نماز تو بعد جڑے نبی صلی اللہ علیہ وسلم نے اذکار کیتے نے یا کرن دا حکم دیتا ہے، ترغیب دلائیے، وہ اذکار بھی کرتا ہے، نال انہیں عادت بنا لی، ہر فرضی نماز تو بعد آیت الکرسی بھی پڑھتا ہے۔ اللہ احکم الحاکمین صرف آیت الکرسی پڑھن دے نالی، اسے عمل دے مرالی اللہ تبارک و تعالیٰ نو جنت حقدار بنا دیندے نے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جنت اس عامل دی پکی ہے، صرف موت رکاوٹ ہے، جیڑا سار فرضی نماز تو بعد آیت الکرسی دی تلاوت دا عادی ہے، ہمیشگی دے نال پڑھدا ہے، او دے واسطے صرف موت جنت جو رکاوٹ ہے، جو ہی اپنی آخری مراحل دی طرف جائے گا اللہ اس نو جنت دیاں نعمتاں نال نواز دین گے۔ اسی طرح نبی کریم علیہ السلام نے فرمایا، اج اسی تے سمجھے ہیں نا ساڈی وراثت ہے، ساڈی چیز ہے، ساڈی ملکیت ہے، اسی جس طرح چاہیے استعمال کریے، سانوں تے کسے دوسرے دی کوئی پرواہ نہیں ہوندی۔ اسی طرح اسی گلی محلے دے اندر اپنے گھر دے سامنے جو انداز اپنا لئیے اسی اپنا حق سمجھ دیاں، مگر نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑا اپنے دوسرے بھائیاں دی کوئی عذیت دے چیز نو ختم کر دیندہ، حتیٰ کہ گزرگاہ دے ہوتے درخت دے ہوتیاں کوئی شاخاں نے گزر نالے نو او تکلیف دیندیاں نے، نبی کریم علیہ السلام نے فرمایا، عذیت دے چیز نو ختم کر دینا، او درخت دی ٹہنی تے شاخ نو کٹ دینا کہ تو گزرن والے نو تکلیف ہوندی ہے۔ صرف اس چھوٹے جے عمل تے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اس نو جنت عطا فرما دیندے نہیں۔
اسی طرح نبی کریم علیہ السلام تو پوچھا گیا، اے اللہ دے رسول جنت جانے دی خواہش تے ہے، اسی چاہتے ہیں کہ اللہ سانو جنت عطا فرمان، سانو او کام تے دس دیو جنہاں دی وجہ تو لوگ جنت دے اندر جان گے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا یاد رکھو کثرت دے نال جڑے اعمال لوگاں نو جنت لے جان دا سبب بنن گے او دو نے، تقوی اللہ و حسن الخلق، اللہ کا تقوی اختیار کر لو، اپنے دل دے اندر اللہ کا ڈر پیدا کر لو، ہر گناہ کرتے وقت وہ گناہ تو تانوں روکن والا ہوئے ایسے متقی بن جاؤ، اور اس دے نال اپنا اخلاق اچھا بنا لو۔ اچھے اخلاق دی وجہ تو اللہ دا ڈر اختیار کرن دی وجہ تو کثرت دے نال لوگ جنت جان گے۔ یعنی جنت لے جان دے تیز ترین جے او دو طریقے نے کہ اللہ دا ڈر اپنے اندر پیدا کر لئیے تے اپنا اخلاق اچھا بنا لئیے۔ یاد رکھو آج اسی اخلاق نو ذرا اہمیت نہیں دیندے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جیڑا انسان اپنا صرف اخلاق اچھا بنا لے، سارا دن بھوک پیاس برداشت کر کے روزہ رکھن والے نو جتنا اجر ملتا ہے، اسی طرح ساری رات نیند نرم گرم بستر چھڑ کے مصلی تے قیام کرنے والے نو جتنا اجر ملتا ہے، اگر انسان اخلاق اچھا بنا لے اللہ تعالیٰ دن بھر روزہ رکھنے والے جتنا، رات بھر قیام کرنے والے جتنا، صرف اچھے اخلاق اپنانے والے اجر و ثواب عطا فرماندے نے۔ اسی طرح نبی کریم علیہ السلام نے فرمایا جنت دے اندر وہ لوگ داخل ہون گے جنہاں دی دلاں دی کیفیت پرندیاں دی طرح ہوئے گی، نرمی دا معاملہ کرنے والے، نرمی اپنانے والے۔ آج میری تے تہاڈی عادت ہے اپنی اولاد واسطے، اپنی بیوی واسطے، اپنے رشتے داراں دے واسطے بھی نرمی نہیں اپناندے، ہر جگہ تے سختی، ہر کسی نال سخت رویہ۔ یاد رکھو جنت جانا ہے، جنت جانے دی خواہش ہے تے نرمی اپنانی ہوئے گی، کیونکہ نبی کریم علیہ السلام نے فرمایا جنت او جان گے جنہاں دے دل سخت نہیں بلکہ پرندیاں دی طرح نرم ہون گے۔ اسی طرح نبی کریم علیہ السلام دے سامنے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی کریم علیہ السلام دے سامنے ایک عورت دا ذکر ہویا کہ ان فلانتا تذکر قلت سیامها و سیادقتها، اے اللہ دے رسول ایک عورت دے بارے مشہور ہے، ایک عورت دا تذکرہ کیتا جاندہ ہے کہ او دے فرضی عبادتیں پوریاں نے، نہ کوئی نفلی روزے نہ کوئی نفلی نمازاں، صرف فرضی نمازاں پڑھ دیئے، صرف فرضی روزے رکھ دیئے، اور وہ صدقہ خیرات بھی کوئی لمبی چوڑی صدقے دیاں بھی داستانہ نہیں، کدی کوئی پنیر دے ٹکڑے بچ جان تے صدقہ خیرات کر دیندی ہے، مگر اے دے نال نال او دی ایک عادت مشہور ہے غیر انہا لا توزی جیرانہا بلسانہا قال ہی فی الجنہ۔ اے اللہ دے رسول او دے اینا فرضی اعمال دے نال نال او دا اخلاق بڑا اچھا ہے، او زبان دی بڑی اچھی ہے، عمدہ کلام کر دیئے، او بد کلامی تو بچ دیئے، او دے اخلاق تو او دے اس رویے تو اپنے بیگانے ہمسائے گلی محلے والے سارے متاثر نے، سارے انہوں اچھا سمجھے دینے۔ نبی کریم علیہ السلام نے گواہی سن کے فرمایا ہی فی الجنہ، وہ عورت اگرچہ نوافل کا اہتمام نہیں کر دی مگر پھر بھی اچھے اخلاق دی وجہ تو، اچھے رویے دی وجہ تو، اپنے بولن دے اچھے عمدہ طریقے دی وجہ تو اللہ اس نے جنت عطا فرمان گے۔ اس حدیث دوسری عورت دا ذکر ہے، فرمایا اللہ دے رسول ایک اور عورت ہے، وہ تے بڑی کثرت دے نال عبادت گزارے، فرضی عبادتاں بھی بڑیاں ساتھ نفلی عبادتاں بھی بڑیاں، فرضی نمازاں نفلی نمازاں، فرضی روزے نفلی روزے، فرضی زکوٰۃ تے صدقات و خیرات تے بھی بڑے لمبے چوڑے ہو دے کسے نے، وہ بڑی سخیہ بھی مشہور ہے، بڑی اس نے فرضی اور نفلی جو ہے صدقات و خیرات ہے، اسی طرح رفاہی کماں دے سلسلے شروع کیتے نے، مگر غیر انہا توزی جیرانہا
ونہا بلسانہا قال ہی فی النار۔ اے اللہ دے رسول جی فرضی بھی باتاں کر دیے، نفلی بھی باتاں کر دیے، مگر یہ نال نال وہ بد زبان ہے، وہ بد کلام ہے، وہ اس بد زبانی تے بد کلامی دی وجہ تو گھر والے بھی تنگ، ہمسائے بھی تنگ، گلی محلے والے بھی تنگ۔ نبی کریم علیہ السلام نے فرمایا ہی فی النار، ایسی عورت دن رات عبادت دے اندر رہندی ہے مگر وہ بد کلامی کر دیے، وہ دا اخلاق برا ہے، وہ برے اخلاق دی وجہ تو لوگوں دے واسطے اذیت بنی ہوئی ہے، وہ دیاں نمازاں انہوں جنت نہیں لے جا سکدیاں، وہ دے صدقات و خیرات، وہ دے نفلی فرضی روزے، وہ دے اس ایک کی جرم تو ہلکے ہو جان گے، وہ دا ایک کی جرم ساریاں نیکیاں برباد کر دے گا۔ یاد رکھو ایسی عورت جیڑی بد زبان تے بد اخلاق ہوئے اگرچہ نمازیں بھی پڑھ دی ہوئے، نبی کریم علیہ السلام نے فرمایا او دا ٹھکانہ جہنم ہے۔ اگر جنت جانا چاہتے ہو جنتیاں لیاں صفات اپنانیاں پہن گیاں۔ نبی کریم علیہ السلام صحابہ کرام دے نال صحابہ دی مجلس دے اندر موجود نے تے نبی کریم علیہ السلام نے فرمایا او میرے صحابیو ہنے تواڈے اندر ایک جنتی آدمی آئے گا جیڑا انسان ایک خواہش رکھدا ہے، جس دی تمنا آرزو ہے کہ وہ جنتی آدمی نو اکھاں نال دیکھ لے، وہ اس انسان نو دیکھ لے۔ صحابی فرماتے نے تھوڑی دیر گزری، ایک آدمی تازہ وضو کیتا ہویا، ایک صحابی تازہ وضو کیتا، وضو دے آزاد تو پانی ٹپک رہا ہے، ہاتھ دی اندر جُتی پڑی ہوئی آ کے سلام کیتا، مجلس بیٹھ گیا۔ دوسرے دن پھر نبی کریم علیہ السلام نے فرمایا او میرے صحابہ اگر تواڈی کسی دی تمنا آرزو خواہش ہے کہ وہ جنتی آدمی نو دیکھے، ہنے تواڈے اندر ایک جنتی آدمی آئے گا، وہ اس نو دیکھ لے۔ پھر وہی صحابی اسی انداز دے نال آئے، تیسرے دن پھر اسی طرح ہویا، وہی صحابی اسی انداز دے نال آئے۔ حضرت عبداللہ بن عمر انہاں دے ذہن دے وچ ایک بات آئی کہ کیوں نہ اس دے اس عمل دا پتہ کیتا جائے کہ جی غیر موجودگی دے اندر نبی کریم علیہ السلام نے زبان رسالت چوں 3 دن مسلسل او دے واسطے جنت دی ضمانت دیتی ہے۔ وہ اس نو ملتے نے کہ میں 3 دن تہاڈا مہمان بننا چاہتا کہ میری میزبانی قبول کر دے ہو۔ وہ کہنے ہاں بھتیجے کوئی بات نہیں، خوشی دی گل ہے، تو میرا بھتیجا ہے، 3 کیا جتنے دن رہنا چاہیں میرا مہمان بن کے رہ سکتا۔ 3 دن انہاں دے نال گزارن تے ہر انہاں دے عمل دے بارے دیکھ دینے کہ شاید اے عمل ہوئے، مگر 3 دن گزر گئے مگر مقصد حل نہیں ہویا۔ جدوں واپس جان لگے پوچھیا کہ چچا جی اصل مسئلہ اے ہے، سارا واقعہ بیان کر دیتا کہ اس طرح 3 دن تسی نبی صلی اللہ علیہ وسلم دی مجلس آئے تے تواڈے آن تو پہلے نبی صلی اللہ علیہ وسلم نے تواڈے بارے جنت دی ضمانت دیتی ہے۔ میں تے او عمل لبنا چاہتا سی کہ وہ کیڑا خاص عمل ہو جڑے اسی نہیں کر دے تسی کر دے ہو، مگر میں 3 دن تواڈے نال رہ کے دیکھ لیا تسی تے وہی سارے کام کر دے جڑے اسی سارے صحابہ کر دے نے۔ فرمایا بھتیجے اگر اے گل ہے تو اینی محنت کیتی اس عمل دے بارے تے آ لے سن لے، اگر تو جڑے ظاہری عمل ہے وہ تے تو دیکھ چکیاں، مگر جیڑا تو عمل دیکھنا چاہتا سی وہ عمل اے ہے میں رات نو جدوں سون واسطے بستر تے لیٹدا دن دے اندر جس نے بھی میرے نال کوئی کمی زیادتی کیتی ہوئے میں معاف کر دینا، جدوں میں رات نو سوندا اس حالت دے اندر سوندا کہ میرے دل دے اندر کسے مسلمان دے واسطے حسد بغض کینہ نہیں ہوندا۔ فرمایا چچا جی یہی تے وہ گل ہے، یہی تے وجہ ہے جڑی ساڈے تے تواڈے درمیان ایک فرق ہے کہ آج میری اور اپنی حالت بھی دیکھ لو کہ ساڈے اپنے رشتہ داراں دے نال تعلق دیکھ لو، بھین بھراواں دے نال تعلق دیکھ لو، باقی گلی محلیاں دے نال تعلق دیکھ لو، مڑی مڑی گل تے اسی سمجھدے ہاں۔ آ دیکھ لو نا تسی زمیندار ہو، اے مجھاں گاواں رکھیاں ہوئیاں، اے مجھ سارا سال گاں سارا سال دودھ نہیں دیندی، ایک مخصوص ٹائم چند مہینے دودھ دیندی ہے، مگر پٹھے سارے سال پانی پیندے نے، دودھ دے تاں بھی
دودھ نہ دیتا بھی دودھ دینا چھڑ دے تسی فوراً کسائیاں نو نہیں بیچ دے، اس آس امید تے رکھ دیاں کہ انہیں بالآخر سونا دودھ دینا، فائدہ بھی دینا۔ دکاندار ہو جیڑا دکان تے سودا چند مہینے چند دن نہ بکے چک کے باہر نہیں چھوڑ دیں دے، مگر اس امید تے رکھ دیو شاید کوئی گاہک آ جائے، شاید اس تو نفع مل جائے۔ مگر میرے بھائیو اسی اپنے عزیز رشتہ داراں اپنی بھیناں تے بھراواں اپنے ماں تے باپ اپنے دیگر رشتہ داراں ایک مجھ جنی بھی اہمیت نہیں دیتی کہ ایک مرتبہ انہیں ایک اپنے بچے دا رشتہ ساڈی مرضی تو بغیر کر لیا۔ بیٹے دی منگنی کر لی، میرے تو نہیں پوچھیا، اچھا بھائی نے میرے تو پوچھے بغیر منگنی کر لی، لے مرنا پرنا ختم۔ بھین نے رشتہ میرے پوچھے بغیر کر لیا، لو مرنا پرنا ختم۔ لے اسی سارے نو سدیا سی، انہوں نے شادی تے ایک بندے نو بلایا، اسی جانے کوئی نہیں، مرنا پرنا ختم۔ میرے بھائیو اے بھین بھرا اے مجھ نالوں بھی حقیر نے، او دودھ نہ دے تسی نہیں چھڑ دے، مگر بھین ایک باری تہاڈی گل نہ منے، تہاڈا فیصلہ نہ منے، ایک بار تانوں اپنے کسی کام دے اندر ملوث نہ کرے، تسی ساری زندگی واسطے چھڑ دیندے ہو۔ تو نبی کریم علیہ السلام دے اے فرامین وقت ہو چکیا، اے او نہیں ویسے سمجھا جاندہ جنت بڑی مشکل ہے، مگر میں چھوٹے چھوٹے کام دسے نے، زور تو پہلے 4 سنتاں پڑھنی ہیں، ہر فرضی نماز تو بعد آیت الکرسی پڑھنی ہے، الحمدللہ سارے مسلمانوں نے یاد ہے، اسی طرح اپنا اخلاق اچھا بنانا ہے، اسی طرح نبی کریم علیہ السلام کی اطاعت کرنی ہے، ہمیشہ سچ بولنا ہے، اگر اللہ کوئی بیماری دین تے صبر کرنا، اللہ دے صفاتی نامہ نو یاد کر لینا، اسی طرح اگر کوئی تکلیف دے چیز ہے، اگر ساری ضرورت ہے کہ گھر دے اندر جگہ نہیں، اگر اسی کو ڈنگر یا کوئی اپنی کوئی گڈی کوئی موٹر سائیکل اگر گلی چ کھڑا کرنا، لوگاں دی آسانی دیکھیے، لوگاں دے واسطے راستہ چھڈ کے اپنا کام کریے، جتنی زیادہ لوگاں نو آسانی دیاں گے۔ اور تسی سن چکے ہو صرف ایک درخت دی ٹہنی جڑی لوگاں نو وصیت دیندی تھی، انہوں وڈن دے نال اللہ نے جنت دے دیتی۔ اگر اسی بھی اسی طرح کریے انشاءاللہ اللہ ساڈے تو بھی راضی ہو کے سانوں بھی جنت عطا فرمان گے۔ اللہ تبارک و تعالیٰ تو دعا ہے جو سنیا سنایا اس تے سب تو پہلے مینوں پھر تانوں سارے اس تے عمل کرن دی توفیق عنایت فرمائے۔ ہر وہ کام جڑا جنت لے جان دا سبب ہے مینوں تانوں اپنان دی، اور ہر وہ کام جڑا جہنم دا سبب ہے مینوں تانوں اس تو ہمیشہ دور رہن دی توفیق عنایت فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔